کتنی پیاری سیرت کتنی پیاری اور صورت کتنی پیاری ہے سن اپنی آپ مثال ہے نصار پیغمبر آلہ نئی ریسا حضور دینار او کوئی بستیاں تے شہران دا نبی میرا سونا نبی دو جہان دا نبی نبیان دا نبی امتان دا نبی مشرق دا نبی مغرب دا نبی سونا رب دا نبی نال جگ دا نبی لا محدود رسالت ہے او دشان بلند و بالا نئی ریسا حضور دینار صورت کتنی پیاری سیرت کتنی پیاری صورت کتنی پیاری ہے سونا اپنی آپ مثال ہے نصار پیغمبر آلہ نئی ریسا حضور دینار گئے کر دے نبی جندی پیش گوئی او پیش گوئی اج پوری ہوئی آیا بن کے ہادی امت دا گیا بیت زمانہ ظلمت دا مٹ گئے شرک دے اندیر ہویا چار چفیر اجالا نئی ریسا حضور دینال ہے نصار پیغمبر آلہ نئی ریسا حضور دینال دے اممہ جی آمنہ کی فرماندیاں نے میرے گھر چڑھے آ آج میرا چن میرا آنگن کیا گھر گھر روشن میرے کول آج خوشیاں آیاں نے ہو ختم گیاں تنہایاں نے مٹ گئے غم دے دکھڑے سب آیا وہڑے کملی والا نئی ریسا حضور دینال ہے نصار پیغمبر آلہ نئی ریسا حضور دینال فرمایا ودائین الاللہ بے اذنہی وسراج منیرا اللہ عزوجلال نے میرے نبی نو چمکدہ سورج بنایا ہے میرے نبی نو سونا بنایا ہے آئیے ذرا غور کر دے جانا میرے پاک پیغمبر اسلام نو اللہ نے سونا بنایا ہے اے دے وچ ذرہ برابر بھی شک کوئی نہیں کائنات دے اندر میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جیسا حسین و جمیل کوئی نہیں اللہ نے اتنا خوبصورت میرے نبی نو بنایا میرے نبی نو سجایا ہے لیکن میرے آقا اونوں سونے لگ دے نے جڑا آپ ایمان والا ہے اونا اکھا نو میرے آقا سونے لگ دے نے جنہ اکھا وچ ایمان موجود ہے جنہ وچ حیا موجود ہے میرے دوستو میرے بزرگو جنہ اکھا وچ ایمان کوئی نہیں اونا نو تے ہور بڑے لبن دیاں کوشاں کر دے نے لاؤ جی اونوں بھی پھڑ لاؤ اونوں بھی پھڑ لاؤ لیکن میرے دوستو اور میرے بزرگو جنہوں اللہ عزوجلال والی کرام نے ایمان عطا فرمایا انہوں میرے مصطفیٰ تو بعد کائنات میں کچھ ویکھن دی ضرورت دی کوئی نہیں الحمدللہ شیخ محترم شیخ القرآن شیخ الحدیث مولانا عبدالرزاق طاہر صاحب حافظہ اللہ تعالی تشریف لے آئے نے انشاءاللہ میں چند منٹہ اندر اپنی بات ختم کرن لگا حضرات ذیوقار میرے پیغمبر انہوں سونے لگ دینے جڑا آپ ایمان والا حضرات ایک واقعہ سنا کے بات ختم کراں ایک آن والا آیا ہے ایدہ نام سمامہ بن اسالے تے میرے آقا نے ایدے بارے آرڈر جاری کر دیتا ہے سمامہ جتھے ملے انہوں قتل کر دیتا جائے کیونکہ اے میرے صحابہ دا قاتل ہے میرے دوستو نبی پاک علیہ السلام دے صحابہ عمرہ کنواز دے مکے گئے نے اوتھے سمامہ نو جا کے پھڑ لے آئے سمامہ نو پھڑے آئے تے مدینے لے آندہ آئے صحابہ نو پتا نہیں اے اوئی سمامہ بن اسال ہے جدے متعلق نبی پاک علیہ السلام نے آرڈر دیتا ہے کہ جتھے ملے انہوں قتل کر دیتا جائے صحابہ نو نہیں پتا صحابہ پکڑ کے لے اندے نے مدینہ طیبہ دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام دی مسجد نبی دے ستون نہ لے آکے بن دیتا ہے میرے آقا نو عرض کر دے نے سونے محبوبہ ایک دشمن پھڑ کے لے آندہ ہے میرے آقا آئے نے میرے آقا نے انہوں ویکھے آئے یہ جگہ دے پیر فرما دے نے میرے صحابہ ایتے اوئی سمامہ بن سالے جدے قتل دے بارے میں نوٹیفکیشن جاری کیتا ہے ص
صحابہ کہن لگے سونے آرڈر کرو انہوں ہنے ہی قتل کر دینے آ. میرے آقا فرما دینے نہیں میرے صحابہ اے ہن ساڈا مہمان بن کے آیا ہے. یہ ساڈا کم نہیں مہمانہ تے ہاتھ چکی ہے اے ہن ساڈا مہمان بن کے آیا. حضرات زیوکار سمامہ بن سال لوگ مسجد نبی دے سے مسجد نبی دے ستون نہ لیا کے بن دیتا گیا ہے. تے میرے آقا فرما دینے میرے صحابہ ہن سمامہ بن سال دا کھانا کسے دے گھروں نہیں آئے گا بلکہ دا کھانا میں محمد لے کے آواں گا صلی اللہ علیہ وسلم. میرے آقا علیہ السلام اپنے ہتھاں نال چویا ڈاچی دا دودھ لے کے آندے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام اما جی عائشہ صدیقہ دے ہتھاں دیاں پکیاں روٹیاں لے کے آندے نے. میرے آقا علیہ السلام سمامہ بن سال دے سامنے آ کے بہ جاندے نے تے میرے آقا فرماندے نے سمامہ تیرا کی حال ہے. تے سمامہ کہن لگا مینوں قید کر کے مینوں بن کے مینوں جکڑ کے آنا ہے میرا کی حال ہے. اگر مینوں چھڈ دویں گا میں تیرا احسان نہیں چکا سکتا.